صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ ہو جان دینے دلان دی بولی او جان دینے دلان دی بولی او جان دینے سوال کیے او جان دینے دلان دی بولی او جان دینے سوال کیے لجپالنو بتائے میرے لجپالنو بتائے کہ میرے منگتے حال کیے او جان دینے دلانی بولی او جان دینے سوال کی اجے تو حوران دے بارے سنے ہیں اجے تو یوسف دے بارے پڑھے ہیں اجے تو حوران دے بارے سنے ہیں اجے تو یوسف دے بارے پڑھے ہیں جے دیکھ لیں تو میرے نبی تو جے دیکھ لیں حسن و جمال کیے ویکھ لیں تو میرے نبی تو میں دسدا حسن و جمال کیے او جان دینے دلانی بولی او جان دینے سوال خدا را کہ چہرہ مصطفیٰ